اک ہوندا اے منافق تے اک ہوندا اے کافر۔ کافر چنگا اے منافق نالوں۔ اوہدی وجہ ایہہ وے کہ جیہڑا منافق بندہ ہوندا اے نا، ایہدی پرکھ کرنی بڑی اوکھی ہوندی اے۔ سامنے تہاڈا سجن ہوندا اے، جی جی تسی رائٹ ہو جی، تسی ٹھیک ہو، تسی ٹھیک ہو، تسی رائٹ ہو، لیکن جدوں خود لیفٹ ہوئے گا نا، تے اوہ اپنی اصلیت دے اُتے آ جائے گا، اپنی اصلی عادت، اوہ حقیقت وکھانی شروع کر، بدخوئیاں کرنیاں شروع کر دے گا، جڑاں وڈھنیاں شروع، کیونکہ اوہ آستین دا سپ ہوندا اے، سامنے سجن شو ہوندا اے، ہوندا اوہ منافق اے، لیکن منافق بندہ سجن اپنا وی نہیں ہوندا۔ گل گھٹ کے ذہن دے وچ رکھ لو۔ ہیں؟ اک وقت سی، میرے نال رہن والے، میرے نال بہن والے، ایہہ گلاں مینوں سکول کالجاں دیاں کتاباں دے وچوں نہیں لبھیاں۔ بندے پچھدے نا، گھمنا، گلاں کتھوں سکھیاں نیں؟ میں نا، مینوں معاشرے سکھائیاں نیں، مینوں دنیا سکھائیاں نیں، کسے یونیورسٹیاں دے وچ میں سکھ کے نہیں آیا۔ پترو، گل سن لو جی۔ اک وقت سی، میرے نال بہہ کے کھان والے، اکٹھے سفر کرن والے، اک جگہ رہن والے، میں سمجھنا میرے سجن نیں، اور جیہڑا میرے نال ہس کے بول پوے، میں اجے وی اپنے آپ نوں بچہ عقل دا کچا سمجھنا، میں سمجھنا میرے سجن نیں۔ کجھ وقت توں جا کے بعد پتہ لگا، میں کہیا ایہہ سجن نہیں سن، آستین دے سپ سن۔ بعد وچ جا کے پتہ لگا دنیا تے 420 ہیں۔ اپنے ہن نیڑے تریڑے گھٹ کے بنا کے جھاتی مارو، تہاڈے نیڑے کوئی آستین دا سپ تے نہیں بیٹھا، منافق تے نہیں بیٹھا؟ ہیں؟ ایہو جیہے بندیاں دی مثال انج اے کہ جیویں میں آہنا ہوندا کہ ہوائی چپل ہووے، اوہ ساتھ تے دیندی اے لیکن پچھوں نا چھٹاں اڈاندی جاندی اے، چکڑ اڈاندی جاندی اے۔ ایہہ منافقاں دی مثال اس چپل وانگوں اے، لیکن ایہو جیہے بندے ہوندے وی چپلاں دے حقدار نیں۔ واللہ با خدا، جاؤ کدی وی تاریخ اٹھا کے ویکھ لو، جدوں وی جنیاں نوں میداناں دے وچ شکست دوائی اے نا، تے منافقاں دوائی۔ جی، منافق بندہ شو تے سجن ہوندا اے، لیکن جیہڑے بھانڈے چ کھائے گا، اسے بھانڈے چ چھیک کرے گا، اوتھے ہی تھکے گا جیہڑے بھانڈے دے وچ کھائے گا۔ منافقاں نال گل نہیں بنانی، کافراں دے نال گل بن جائے۔ میں کڈی گھٹ کے گل آہنا کہ کافراں نال گل بندی ہووے تے بنا لینی اے، منافقاں نوں اپنے توں دور رکھنا۔ کئیاں دے ضمیر مر گئے نیں، جنہاں دے ضمیر مر گئے نیں، انہاں دے ضمیر جاگ نہیں سکدے۔ ضمیر ستا ہووے تے کسے گل تے ضمیر جاگ جاندا اے۔ تے جدوں منافق دی پرکھ کردے ہووو نا کہ جیہڑا سامنے ہور ہوندا اے تے پچھوں ہور ہوندا اے، تے اپنے گریبان دے وچ وی ذرا جھاتی مار لوے جی، کیا میرے وچ وی کوئی منافقاں والی نشانی تے نہیں پائی جاندی؟ اوہ کوڑی گولی اے لیکن ہے اثر والی اے، کوڑی دوائی ذرا نا اثر چھیتی کر جاندی اے۔ اپنے ضمیر دے وچ وی ذرا گھٹ کے گلے دے وچ، اپنے ضمیر دے وچ جھاتی مار کے ذرا پچھ لوے، کیا میں وی انج تے نہیں کردا کہ کسے دے سامنے ہور ہونا تے پچھے چغلیاں کرنا، پچھے اوہدیاں بخیلیاں کرنا، پچھے اوہدیاں بدخوئیاں کرنا، پچھے اوہدیاں جڑاں وڈھنا، اوہنوں چھڈو یار، ایہہ تے بندہ ہی انج دا سی، اوہ انج۔ ایہہ منافقت دی نشانی ہوندی اے۔